ہونٹوں سے ہو چار ادا، می بی وی فی، زباں کے آگے سے نکلے ان 12 حرفوں کی صدا، فی وی وی، تی دی قی، زی سی صی، لی نی ری، بیچ زباں سے جی شی ی، اور کناروں سے وی کی قی، حلق سے نکلے ای ہی عی، حی غی خی، ہی یا ہیا، لی ما لیما، لا کی لکی، سمی سمیع سمیعا، عمی عمیلا عمیلا، تجی تجیدا تجیدا، سخی سخیرا سخیرا، راحی رحیما رحیما، حسی حسیبا حسیبا، اوی اوینا اوینا، علی علیما علیما، خسی خسیرا خسیرا، راضی رضیہ رضیہ، شری شریبا شریبا، ایبی ایبیلی ایبیلی،